بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم رحمان اللہ رحیم اللہ صدقہ محمد والے محمد دی عزت و عظمت دا واسطہ کر کے میرے اللہ کربلا لیاں دی عظیم قربانی دا صدقہ 72 شہداء دا صدقہ کر کے میرے اللہ مظلوم کربلا دیاں 13 ضرباں دا صدقہ کر کے بانیان دا صف عذاب چھایا اپنے دربار چ منظور تے مقبول فرما مظلوم کربلا دی عزاداری تے جس مومن موالی نے حصہ پائے مالک اللہ و انہاں دے رزق عزت اور بخش اضافہ فرما اس گھر دے اس خاندان دے جتنے عزادار مومن موالی دنیا تو رحلت کر گئن جنت اعلیٰ مقام عطا فرما محمد والے محمد دی عزت و عظمت دا واسطہ کر کے دور دور تو شیعہ سنی برات شریف فرما نے جو بھی نیک خواہشات لے کے آئے نے میرے اللہ اپنے دربار چ منظور تے مقبول فرما جو لوگ بے اولاد نرین عطا فرما جو لوگ تنگ دست نے رزق چ اضافہ فرما جو لوگ پریشان حالین پریشانیاں دور فرما ذکر دا صدقہ عزاداراں دے ویڑے وسن عزاداراں دی خیر ہووے عزاداراں دی نسل چ عزاداری نو منتقل فرما میرے اللہ جو لوگ حج و زیارات دا شوق رکھ دے پورا فرما خصوصاً مسافر شام دی قبر دی زیارت نصیب فرما میرے اللہ ساڑھے بار میں حادی رانمادہ ظہور جلد فرما اللہم صلی علی محمد و آل محمد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت اہل بیت دے دشمنان تے لعنت صلوات بلند آواز نال پڑھو اللہ میرے نہایتی واجب القدر سادات و غیر سادات مجمع اولاد ماتمی زنجیر زن تشریف فرماؤ جناب دی اجازت ہے میں سبق شروع کران جناب ایک مہربانی ہو سکتی ہے بزرگ بیٹھے رہن جوان کوشش کر نظر اللہ نیاز حسین ذرا ممبر دے قریب آ جو ایک قدم ذرا مہربانی جی بہت شکریہ جناب ایک قدم بزرگ بیٹھے رہن جی جوان کوشش کرن دیجئے ایک قدم بہت مہربانی جناب اللہم صلی اللہ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنت للمؤمنین والنار للمنافقین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات الصلاة والسلام علی حسین اللہ غریب اللہ مظلوم اللہ مقتول بے عرض کربلا باؤں اوکھا ٹرے آئے بازار دے وچ تے گن پپیاں نال بازارے گئیاں بول تکلیفاں بازار دیاں جداں پہنچائے ویچا دربار
گئیاں بول تکلیفاں بازار دیاں جداں پہنچائے ویچا دربار گئیاں بول تکلیفاں بازار دیاں جداں پہنچائے ویچا دربار کیڑی کیڑی تکلیفہ ڈٹھی 900 کرسی بدماشاں دی رولا بلاوے زدارا جی کرا میں بسم اللہ کرا جی مادوی بسم اللہ کرا روانی کیڑی گالے ڈٹھی 900 کرسی بدماشاں دی تے لگ گیا اے نال دیوارے آکھے منگ دعا ماں مرونجیو تیرا پتر سجاد بیمار میں بسم اللہ کرا آکھے منگ دعا ماں مرونجیو تیرا پتر سجاد بیمار صبح دی مجلس پاک شروع دین لاہنا لائے تساں اپنے گھر ٹور ونجو نہیں ونجنا اس مسومہ جڑی بابے دے قتل دی گواہ ہے علی دیاں نوان دے دیاں ججری اوتھے آئیاں نے جتے آمن دے قابل نہیں لحظے تو بعد آوازی سجاد کتنی دیر سید فرمائے بھوپی امائے کمینے آندے نے اجان نچنا لے نہیں آئے رو بھائی آخری مکانے بلاوے زداران دا میں بسم اللہ کرا ایدہ نائی غریبی ہے لحظے تو بعد آوازی کتنی دیر ہے فرمائے کمینہ دے اجان شراب پیون ڈالے نہیں آئے علی دیدی بابا جی ٹورنا شروع کیتا ہے کیسا مقام آئے پتھران دی برسات شروع ہوئی علی دیدی اکبر دے چہرے تے پہیے نگاہ نہیں بول نواب کربلا دے چہرے تے پہیے نگاہ نہیں بول کرو سوال کہندے نال گل کی تیوں دے چہرے تے پہیے نگاہ جنہوں 4 سال ہتھاں تے چاہ کے کھڑان دی رہی رنین درو رو کے فرمائے آنکھو کھول گوڑے دی گردن چون تے بازار گیائی آئے حکم لائن دا آئیو ٹر دی آوے بازار چیون دی مار اما بعدو فقط قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بسم اللہ الرحمن الرحیم زینو مجالسکم بذکر علی ابن ابی طالب سلوہ بے نیاز بادشاہ اس پاک ازاج توڑا ایک قدم چل کے آیا منظور تے مقبول فرماون او گھر او شہر او بستیاں ہمیشہ آباد تے شاد رہن جتھا محمد والے محمد دا ذکر پاک ہوندہ ہے ذکر دا صدقہ بانیانی مجلس تھی میرے اللہ توفیقات اضافہ فرما شہزاد امن دے دسترحان دا واسطہ کر کے اتنا وسیع رزق عطا کر کہ سارا سال جی میں چاہن جس طرح چاہن محمد والے محمد دا ذکر کرا سکن میرے اللہ جڑے مومن موالی جنہ دے پنڈ وچ جنہ دے گرام وچ شہر وچ مالک اللہ امام برگا نہیں انہاں دے دل دی بھی حسرت ہے اسی بھی مظلوم کربلا دی عزاداری کرائیے امام زمن بادشاہ انہوں نے اتنا سبب عطا فرماؤ وہ بھی اپنے گھر وچ اپنے وطن اپنے محلے چ عزاداری کر سکن مالک اللہ 12:30 میں حادیرہ نمازہ ظہور جلد جلد فرما صلوات بلند آواز نال پڑھو جی اللہم میرے نہایتی واجب القدر سادات و غیر سادات مجمع مولاد ماتمی زنجیر زن تشریف فرماؤ وجدہ حکم آئی جناب دی زیارت ہو گئی ایک جملہ فضیلت آل محمد اگر جناب دی اجازت ہوئے تھوڑیاں جھولیاں تک پچھاواں جی مہربانی میرے بزرگاں دی بھی اجازت جناب دی دو جہاناں دا والی حسنین دا نانا مجسمہ شرافت نبی کسے نو کچھ نہ آکھن والا نبی اس بادشاہ دے فرمان تو آئی دی مجلس دی ابتدا کرنا چاہنا بادشاہ فرمایا اگر کوئی بندہ اتنی عبادت کرے جتنی نو نبی دی عمر ہے
بہت شکریہ، بہت مہربانی۔ مقصد آئی دعا وہ پہلے جملے تے بزرگاں زاداراں ماتمیاں دی مل گئی، عام ڈیرے دار بندے دی گل نہیں۔ اس بادشاہ دا فرمان جدا اٹھنا قرآن، بیٹھنا قرآن، دیکھنا قرآن، جڑا جذبے قرآن، جڑا عین قرآن، جڑا کل دا کل قرآن۔ بہت شکریہ حیدری یا علی زندگی دراز ہوئے۔ بادشاہ فرمایا اگر کوئی بندہ اتنی عبادت کرے جتنی نوح نبی دی عمر ہے، گلے تھے مکی نہیں معصوم فرمایا اگر کوئی بندہ کوہ اوخت پہاڑاں دے وچوں سب تو وڈا پہاڑ ہے اس جتنا سونا رائے خدا وچ خرچ کرے، گل ایتھے بھی نہیں مکی معصوم فرمایا اگر کوئی بندہ اپنی پوری زندگی دے وچ 1000 حج پیدل ادا کرے، بادشاہ فرمایا جی بسم اللہ کران، گل ایتھے بھی نہیں مکی معصوم فرمایا اگر کوئی بندہ صفا اور مروہ دے درمیان مظلومیت دے لمحے چ ماریا ونجے، بادشاہ فرمایا اتنی عبادت کرنے دے باوجود اگر او دے دل وچ میرے برا علی دی محبت نہیں، جنت تا دور دی گالے جنت دی خوشبو نہیں سنگ سکدا۔ الحمدللہ جی، الحمدللہ جی، نظر بد تو مالک محفوظ فرماوے۔ بہت مہربانی۔ دنیا مرشد علی دے بارے سوچ دی بیٹھی، جس گھر دے نوکر سمجھ وچ نہیں آ سکدے، زندگی دراز ہوئے۔ اگر جناب دی طبیعت ہوئے ایک نوکر دا جملہ توڑیاں جھولیاں تک پچھاواں، عزداراں جی مہربانی۔ اصل نام ہے چاچو جی رزبہ، اصل نام بھائی جان رزبہ، جدہ محمد والے محمد دے دروازے تے آئے بادشاہ نام رکھے ہے سلمان۔ چکوال دی زمین ہے بھائی، زندگی دراز ہوئے۔ بہت مہربانی، بسم اللہ کران جی۔ اصل نام چاچو جان رزبہ، جدہ محمد والے محمد دے دروازے تے آئے بادشاہ نام رکھے ہے سلمان۔ رزبہ عام نہیں بھائی جان، اصفہان تے اشراز دی درمیانی سلطنت دا اکلہ وارث۔ بہت مہربانی جی مہربانی۔ ایک دن بابے نے کول بلایا رزبہ ہو چلیے کتھے آگ دی پوجا کرنے، پیو والے پاسے دیکھ کہندے آگ ساڑا کیے خدائے رہبرے انہوں جلاندہ کونے، فرمائے میں، پیو والے پاسے دیکھ کہندے جیڑی تیری محتاج ہے پھر خدا تے نہ ہویا۔ الحمدللہ جی، الحمدللہ جی، بہت شکریہ جی مہربانی، زندگی دراز ہوئے مہربانی۔ جیڑی تیری محتاج ہے قبلہ وہ خدا تے نہ ہویا، لیکن لاڈلائی تے لاڈلے ہوندے نے۔ وقت گزردا رہا، بلادری دے لوگ اکٹھے ہو کے انہیں کہا جی میرا ایک پتر ہے آگ دی پوجا، انہیں کہا جی میرے 2 نے وہ آگ دی پوجا کر دیں، تیجا بولے انہیں کہا میرے 3 نے آگ دی پوجا کر دیں، تیرا کلہ تے وہ بھی گھر۔ آج رزبہ گیا پھر جاسن، رزبہ میرے قریب آ جی بابا آؤ چلیے کتھے آگ دی پوجا کرن، پیو والے پاس سے آندھے دیکھ نہیں ہو سکتا، انہیں کہا جی نہیں ہو سکتا پھر 2 گلاں قبول کر، بابا کیڑیاں گلاں، گھر تو نکل جانا بھی قبول کر اور جائیداد تو بے دخل ہو جانا بھی قبول کر۔ پیو والے پاسے ڈٹھا ڈیک کہندے بابا 2 گلاں منظور نہیں، میں جھکنا اس نوں میں جڑا حقیقی میں نے خدا ہے، تائیدہ حق دا حیدری۔ الحمدللہ الحمدللہ، زندگی دراز ہوئے بھائی، مل کی دعا میں مقصد ہی مہربانی، نظر بات تو مالک محفوظ فرماوے جی مہربانی۔ سفر شروع بصرے دے شہر وچ آگے، عیسائیاں دا ایک بہت بڑا گرجا، پادری دی پئی نگاہ، کس دی تلاشی؟ حقیقی خدا دی تلاش۔ اندر لے کے آئے عیسیٰ نبی دا کلمہ پڑھیا، 12 سال بھائی جان عبادت کی تھی عیسیٰ نبی دے دسے ہوئے قانون دے مطابق جی مہربانی۔ آخری ویلا استاد بیمار ہویا، دنیا تو ڈور لگے، لیکن استاد جی ہن میں کتھے جانا ہے؟ فرمایا ایک بالا برن جگہ دا نام ہے، عیسائیاں دا بہت بڑا گرجا ہے، اتھے جا کے تساں عبادت کرنی۔ جناب رزبہ چاچو جان اتھے آگے 12 سال اتھے عبادت کی تھی، بھائی جان استاد دنیا تو ٹور لگے، آخری جملہ جی فضائل دا، فرمایا استاد جی ہن میں کتھے جانا ہے؟ فرمایا ایک کستس جگہ دا نام ہے، عیسائیاں دا بہت بڑا گرجا ہے، اتھے جا کے تساں عبادت کرنی۔ جناب رزبہ بھائی جان اتھے آگے، فضائل دا آخری جملہ زندگی باقی ملاقات باقی، 10 سال اتھے عبادت کی تھی۔ استاد دا آخری ویلا دنیا تو ٹور لگے، لیکن استاد جی گل دا جواب دیو، میں 1-2 سال نہیں، میں 34 سال عیسیٰ نبی دے دسے ہوئے قانون دے مطابق زندگی گزاری، لیکن ایک گل دی سمجھ نہیں آئی۔ فرمایا کیڑی گل دی؟ لیکن میرا ضمیر مطمئن نہیں۔ جی مہربانی جی مہربانی، فرمایا 1-2 سال نہیں، میں 34 سال عیسیٰ نبی دے دسے ہوئے قانون دے مطابق زندگی گزاری، میرا ضمیر مطمئن نہیں۔ انہیں کہا جی ہونا بھی نہیں، وجہ کی؟ فرمایا ان قریبا ہر زمان پیغمبر دا ظہور ہون والا ہے۔
مہربانی ویر جی زندگی دراز ان قریب آخر و زمان پیغمبر دا انہاں دے نال ملاقات ہو سی تیرا ضمیر مطمئن ہو سی اچھا استاد جی انہاں دی کوئی نشانی فرمایا رضبہ ایک نہیں میں 4 نشانیاں صلوات بلند آواز نال پڑھو جی بسم اللہ جی بسم اللہ مالک نظر بات تو محفوظ فرماوے عزت بخت عرفان چ اضافہ فرماوے نجب وصال سر تو جی ایک ہی انمول دے 2 موتی باعث جاشا صاحب دا شاگرد میں تے میرے تو بعد بھی نجف ایک کوئی گالے اجازت ہے نا میں جملہ مکمل کرا جی مہربانی انہیں کہا جی ایک نشانی فرمایا ایک نہیں 4 نشانیاں اچھا فرمایا رضبہ میرے قریبہ جدہ قریبہ ہے فرمایا پہلی نشانی جدہ وہ ٹور دے حسن بدل دے ٹکڑے سایہ کر دے نظر آسن بہت شکریہ جی جی مہربانی جدہ وہ ٹور دے حسن بدل دے ٹکڑے سایہ کر دے نظر آسن اچھا فرمایا دوجی نشانی غور دے نال ویکھی جدہ وہ کافلہ ٹور دا ہو سی اگر کوئی درخت آیا درخت جو کہ سلام اگر کوئی پہاڑ آئے تے پہاڑ جو کہ سلام مہربانی جی آخری جملہ جی ممبر بھائی جان دے حوالے اچھا فرمایا جی تیجی نشانی کی وہ صدقہ نہ کھاسن او صدقہ نہ کھاسن اکھاں بانگ پیرہ تو جوڑ کے فرمایا مہربانی کرو استاد جی بنو آخری نشانی دسو فرمایا رضبہ میرے قریبہ جدہ قریبہ ہے فرمایا رضبہ انہوں دی آخری نشانی انہوں دے مونڈے تے مورے نبوت دا نشان ہو سی مہربانی جی حیدری جی مہربانی استاد دنیا دو ٹور گئے سفر شروع ڈاکوہ شب ہون ماریا وک دے ایک یہودی عورت جدہ بہت بڑا کھجوران دا باغ جناب رضبہ گوڑی پہ کر دیں عقیدہ اور معرفت اتنا بلند ہے اجا سرکار دی زیارت نہیں ہوئی جی مہربانی زندگی دراز ہوئے جی پہلے زدار تو لے کے آخری زدار تک فضائل دا آخری جملہ گوڑی کر دیا ہمارے سے رکھا ہے زمین تے ربا آسمان علی پاس سے منہ کر کے فرمایا اے عیسیٰ دا رب منو یقین تا ہے کہ آخر و زمان پیغمبر دا ظہور ہو گیا ہے مہربانی جی مہربانی معرفت اور عقیدہ اتنا بلند ہے فرمایا منو یقین تا ہے کہ آخر و زمان پیغمبر دا ظہور ہو گئے آج ایمیں ہو سکتا ہے منو ایتھے ہی زیارت ہوئے مہربانی جی مہربانی دعا دے ہاتھ تھلے سامنے کافلہ ٹردہ نظر آیا جنہ دے ذہن جی پہلی نشانی ہے غور دے نال ویکھے دے بدل دے ٹکڑے سایہ کر دے نظر آئے آسمان علیہ پاس سے منہ کر کے فرمائی صدر رب تیری ذات دا شکر ہے پہلی نشانی مکمل ہوئی جدہ غور دے نال ویکھے جو چجان کافلہ ٹورے اگر کوئی درخت ہے درخت جو کہ سلام اگر کوئی پہاڑ ہے تے پہاڑ جو کہ سلام کافلہ کے رو گیا جلدی دے نال اپنی مالکہ دے کھول گئے دیکھے دے سانو ساڑے باغ دا صدقہ دے لو جی جڑا کروں نیت کر کے کہ کنگل شاہ دے نال میں بولنا نہیں ہوں دا میں زامن نہیں اگر جملہ سن کے تیرے روح نو تسکین پہنچے پھر عمران شاہ دے حق وے داد دیوی یا نہ دیوی لیکن دعا ضرور کرنی جلدی دے نال مسجد میں تشت کھجوران دا بھرے آیا کافلے دے کولا کے اچھی آواز نال بول کے اندے کافلے آلے ہو اس ساڑے باغ دا صدقہ مہربانی بھائی مہربانی زندگی دراز ہوئے گل مکی دو جہانہ دے والی دی پہیے نگاہ مرشد علی آلے پاسے مرشد علی ڈٹھا ہے دو جہانہ دے والی آلے پاسے دو جہانہ دے والی فرمائے یا علی جی بادشاہ میرے تیرے تے حرام ہے اینا نو دے بہت مہربانی جی مہربانی جی زندگی دراز ہوئے اس ویلے جناب رضبہ کدی سجے کدی کھبے جاندے دو جہانہ دے والی فرمایا رضبہ میرے قریبہ جدہ قریبہ ہے فرمایا رضبہ مورے نبوت دی تلاشی اکھاں وس پہیاں دیکھیں دے بادشاہ زندگی گزر گئی تو اڈی زیارت دی خاطر آج جدہ زیارت ہوئی میں غلام ہاں میں آزاد نہیں بادشاہ فرمایا جا کے اپنی مالکہ کو قیمت پوچھ زندگی دراز ہوئے بہت مہربانی جا کے اپنی مالکہ کو بھائی جان قیمت پوچھ ٹردہ ایک کولہ میں رہائی دی قیمت سر تو لے کے پیران تک ترہ دفعہ ڈٹا دیکھیں دی تینجے شریف غلام دی قیمت ہی کوئی نہیں جی مہربانی تینجے شریف غلام دی قیمت ہی کوئی نہیں اگر قیمت دینا چھانا ہے 100 کھجور دا بوٹا لا او جوان ہوئے انہوں ڈوکے لگن میں کھاما تے پھر آزاد بہت مہربانی پریشانی دی حالت دو جہانہ دے والی دے کھولائے سرکار دی پہیے نگاہ پریشان کیوں میں نہ مالکہ نے قیمت ہی جی رکھی
100 खजूर दा बूटा ला, वो जवान होवे, उन्होंने डोखे लगन मैं खावां ते फिर आजाद। तो जहाना दे वाली फरमाया रुज़बा मेरे करीब आ, जिदा करीब आए फरमाया रुज़बा मैनू सुजान, तैं जेनू गुलामी तू आजाद करावन वास्ते मैं मुहम्मद इत्थे आया। तई दा हक अदा करो जी। हैदरी मेहरबानी वीर, जिंदगी दा राज होवे जी, मेहरबानी। तैं जेनू गुलामी तो आजाद, फरमाया परेशान क्यों हो गए, हुणी इन्हां खजूरां खादियां। बाबा जी दा जुमला सैयद सजाद हुसैन शाह चक शुमारी वाले उस्ताद मोहतरम मालिक उन्हां दी जिंदगी दा राज होवे, नजर बद तो महफूज फरमावे। वो फरमांदे सरकार फरमाया परेशान क्यों हो गए, हुणी खजूर। सरकार फरमाया पहली गिटक ला के अजा दूजी जी पहली डोके लगने शुरू हो गए। क्या रूहानियत है भाई, क्या रूहानियत है भाई, मेहरबानी जी। या जी मेहरबानी। जेड़े वेले मंजर वेख्या देखन दी कल्ला नहीं नाल मैनू भी लैके चल, इतने लजपाल कौन जनाबे सलमान, 350 साल जिंदगी गुजारी शरीयतां दी, जिदा बंदा ज़हीफ हो जाए उहदे कोल कम काज ना लो, कम ही कीता किते शरीयत वालियां दे दरवाजे ते। एक दिन दो जहाना दे वाली दी पई नगा उम्मल हसनैन बीबी दे दरवाजे ते अपनी दाढ़ी दे नाल बहारी दे। मैं बिस्मिल्लाह कर, मैं बिस्मिल्लाह। जेड़े वेले मंजर वेख्या कायनात दे बादशाह दी अखां वस पईयां, फरमाया मेरी धी बतूल जी मेरा बाबा रसूल, मेरी धी वो आया फारस चों, उस दिती है तेरे दरवाजे ते बहारी, मेरी धी उन्हें उजरत दे। फरमाया बाबा तुसां दसो उजरत क्या देवां। फरमाया मेरी धी उस दा तेरे दरवाजे ते अपनी दाढ़ी दे नाल बहारी देवन दा मंजर भी वेख, अपने दरवाजे दी अजमत भी वेख। मरहबा मरहबा, ए रूहानियत है भाई, जिंदगी दा राज होवे। उस वेले पाक मुअज्जमा बीबी फरमाया अगर उजरत देनी है मैं अज तो बाद मैं चाचा सड़सा। ये जड़ी इज्जत मिली है बुजुर्गी दी वजह तो मिली नहीं, ये दर ही ऐसा है इत्थे जेड़ा बंदा भी खलूसे नीयत ना लाया है फकीर बन के आए, झोलियां भर के लै गए। जिंदगी बाकी मुलाकात बाकी, इमाम ज़मान बादशाह फिर मौका दिता मुकम्मल जनाब सलमान जनाब तक पहुंचा। सफर तवील मस्जिद दा हुक्म आई, जनाब दी ज़ियारत हो गई। अगर दुनिया पैगंबर दे बाद मेरे मुर्शद अली दी इज्जत और अजमत नूं पहचान जांदे, अली दियां धीआं दे वैण जंगलां दे विच ना वड़ा। मुकानी छिरे तशरीफ फरमाओ, सुबह दी मजलिस हुए आखिरी मुकान मैं बिस्मिल्लाह करा। एक जुमले दा हुक्म वादी अस्कलान दा वस्ता, पंजवा हिस्सा लेके मेरे इमाम दे कोल आए, मौला मेरे हक विच दुआ मंगो मैनू बख्त लग जावन। मौला फरमाए ज़ुरैर दुआ मैं भी मंगदा, लेकिन ओदे कोल जा जिन्हें तेरे शहर विच आना है। बिस्मिल्लाह करा, भला होवे ज़ादारां दी जिंदगी दा राज होवे। टुरदे होए सैयद सजाद दे कोल आए, मौला मेरे हक विच दुआ मंगो मैनू बख्त लग जावन। मौला फरमाया ज़ुरैर दुआ मैं भी मंगदा, लेकिन एक गल दा ख्याल रखी। मौला केड़ी गल दा? मेरे इमाम फरमाया अपनी पूरी जिंदगी दे विच कदा कैदी दा तमाशा ना वेखी। अल्लाह अल्लाह हाय ता तेरे वास विच है कदरदान लोग तशरीफ फरमाओ। मैं बिस्मिल्लाह कर आंदे मौला कैदी मुजरम नहीं होंदे। मेरे इमाम फरमाया हर कैदी मुजरम नहीं होंदा। आंदे अल्लाह जाने क्या राज है, छोड़ दिता सारा मजमून तवील सफर, भाई जान भी ड्यूटी करनी मैं भी करनी। सन 60 हिजरी रोजा रसूल दा सलाम करके मौला दे कदम चूमे। आंदे मौला मैनू इजाजत है। मेरे इमाम फरमाए ज़ुरैर अगर तेरे कोल कोई वक्त है ना जरा मेरी जोहर दी नमाज वेख। भाई जान मुकी नमाज देख के मौला तुहाडा सलाम सोना कयाम सोना। मौला कोई खास गल है तुसां क्या मेरा रकू वेख। मेरे इमाम फरमाए मैं इस वास्ते क्या मैं जिदा तेरे शहर विच आना है मैं रकू दी हालत च हो सा। अल्लामा देख के अल्लाह जाने केड़ा राज है। शजरातुल विदा तक आए, हथ बन के आंदे मौला मैं अगले साल मदीने आवा कोई तोहफा। मेरे इमाम फरमाए मैं कोई नहीं होना। बोला तुसा ना हो सो अलमाला अब्बास ना हो सी। फरमाए उन्हां दे आसरे ते वतन तो टुरना है। अच्छा मौला तुसा ना हो सो अलमाला अब्बास ना हो सी। शबीए पैगंबर अकबर ता हो सी। अकबर दा नाम आए। मेरे इमाम फरमाए मैं अकबर दी जांज लैके करबला वंजना है।
مولا ملاقات کدا ہو سی؟ فرمائے 5 ربیع الاول تیرے شہر دے وچ۔ مولا کتنے جواناں دا کھانا ہن تک جس حق دا وضو نہیں ہویا سر چاہ۔ میرے امام فرمائے نام بنامی میں کئی دن دا روزے دار ہو سا۔ اللہ مان زہرہ جائیاں راضی ہوون میں بسم اللہ کرا زندگی دراز ہوئے۔ مولا کتنے امام فرمائے ادھی جان کربلا ادھی شام منجنائیں۔ مولا کوئی حکم میرے امام فرمائے جے کر سکتا ہے تا کچھ چادرہ چکوال دی سرزمین ہے وین دے قریب رکھ دا وضو ہو گئے میں بسم اللہ کر سکتا ہے تو کچھ چادران دا نام آئے آگے گھر آتکا دی پہیے نگاہ خوش کیوں ہیں آندھے سید سجاد دے قدم چھمایا آندھی گھوڑے تے جگہ نہیں میں نو دسیا میں تیرے نال پیدل ٹر دی آندھے نانگبرا اگلے سال سید سجاد اسکلان پہ آندھی میں مولا دے قدم چھمسا مولا میں مدینے ونجنائیں کی کر سے میں علی دیاں دی خدمت جکے جلہ جنالان دے کلے نہیں نال علی دیاں بھی بیان دیاں دی زورائر تینو پتہ نہیں میں نکرانی میں قرآن پڑھ دی رہیاں بینو پتہ ہے جڑیاں بی بی اماں دی قبر تے جان لگیا کئی دفعہ سائیاں کٹ دیاں کوشش کری بھائی کوشش کری میں بسم اللہ کر دیکھیاں نے کلے نہیں نال اکبر دی برات بیان دی اکبر دی برات نام آئے دیکھیاں نے پوچھے کتنے جواناں دا کھانا آندھے پوچھے میرے امام فرمائے نہ بنامی میں کئی دن دا روزے دار کتنے امام فرمائے ادھی جانج کربلا ادھی شام وجنا کوئی حکام میرے امام فرمائے جے کر سکتا ہے تا کچھ چادران دا نام آئے بازار گئی ہے قیمتی چادران لے جتھے بھائی جان شادی ہوئے بن بلائے جاوے بی بیاں کھڑا سا تینوں نہیں بلایا کیوں آئی دیکھیں دی نراز نہ ہوئے ہو میرے پتر دی شادی ہوئی تو سنا ہوئے ہو لیکن ملنت کریں دیاں 5 دڑی جڑے توڑے ہتھاں دے مہندیوں وڑا سونا لباس اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر بھلا بے زداران دا میں بسم اللہ کر دین دی رہی داغدان 28 رجب دی کرنانے دی امت نے وطن چھڑائے دا محرم باغے بطول تلوٹی بیگ نہیں پڑھدا یکم ربیع الاول دا دن چڑھے دیکھیں دی زرائر میرے قریبا پہلے کمرے چلے کے آئیے دیکھیں دی اتھے مولا حسین نے بان تجھے کمرے دیواری آئیے المال عباس نے بانے تجھے کمرے دیواری آئیے سید سجاد نے بانے چوتھے کمرے دیواری آئیے شبیہ پیغمبر اکبر نے بانے اس ویلے دیکھیں دی نراز نو بھی ہونا اکھیں باندھ کار دیکھیں دے گھر بھی میرا ہوئے اکھیں باندھ کیوں گرا رنیے دیکھیں دی پہلے چون جلی دیاں پتران نے بانائی پنجمے چ پتران نہیں علی دیاں دیاں کر بھائی وین کر رو بھائی زندگی دراز ہوئے میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا 5 ربیع الاول دا دن چڑھے انتظار ختم بازار چ تبل وجنے شروع ہوئے اس پاس سے ٹور پہ جتے اعلان ہوندے باغی آگیا ہر سانگ نو ویندا رہے اس سانگ دے کول آئے جڑا ماں نو ماں نہیں سڑ سکتا میں ہاتھ پاک کے اندر گٹھا رہے خدا منو ڈسا کڑے جرم جو گٹھا حیدر قرار دے بوترے تعرف کرائے روندہ ہویا گھر اتکا دی پہیے نگا دیکھیں عجیب حالت بنائی ہوئی پگ لتی ہوئی وال کھلے ہوئے لے آندھے بازار کوئی عجیب رنگ دا منظر ویکایا فرمائے کیو جا منظر اور رو کے آندھے کوئی دور تو اجڑ کے کافل آئے تے آج ساڑھے شہر بچالے مظلومان دے سار نیزیاں تے ہن ماما بھینا اللہ مان جی کرا میں بسم اللہ کرا جلدی جنالان دی بازار جا پوچھ کتاں دے وستے چند قدم دور آئی مولا باکر دی پہیے نگا دیکھنے بابا انج لگتا ہے جی میں چاچا زورائے سیدان تیری نگری دا مہمان دعا منگیا کرو انشاءاللہ کوئی اجڑ کے آوے سنیانا لالا کوئی نہ ہوئے اگر سنیانا نالا ہوئے ماما بہنا نال قید نہ ہوئے اس ویلے بھائی جان موزن ازان شروع کی تھی اللہ اکبر سید سجاد یہ آواز یہ من گیا تیرے تو وڈا بزرگ کوئی نہیں جڑے ویلے موزنہ کیا شہدو اللہ الہ الا اللہ 4 سالان دی مظومہ امیں بدے حدان دے نال آسمان آلے پاس
پاسے منہ پھر گئے رو رو کے فرمائے میرے اللہ موقع دا گوائیں جدا کمینہ ضربہ موقع اذان قریبا کہ میرا سلام جی میرا بھی سلام کتنا دا وسدہ ہے سید فرمایا مندہ شہر مدینہ فرمائے محلہ بنی ہاشم نو جان سید فرمایا جی میں جان دیں جی کوئی نہیں جان محمد نو جان دیں جی میں جان دیں جی کوئی نہیں جان علی نو جان دیں سید فرمایا جی میں جان دیں جی کوئی نہیں جان دا مرزا ظہور حسن صاحب مظفر آباد نال انہاں دا تعلق انہاں دا جملہ اس ویلے ڈے کہندے مہربانی کر ناراض نہ ہوویں میرے پیر دے شہر دا رہنا ہے میرے پیراں نو جان نال ہے مہربانی کر سانگاں لے کے میرے گھر جا اس ویلے جلدی دے نال جدا پہلا قدم اندر آئے عتقہ دی پئیے ننگا سید سجاد چہرے دیکھیں دی بندہ خدا پانی روندے تے بڑے ویکھے نے رات روندا اللہ مان ایک مرزل مصحب دی ودا میں بسم اللہ کرا جلدی دنال ملکہ زنجبار بی بی دے کول آئی حد بان کے اندی بی بی ناراض نہ ہوئی منوں ڈس آئے اس قافلے دی سلاد بی بی فرمائے میری کانڈ دے بچھے حد بان کے اندی بی بی ناراض نہ ہوئی میں کچھ پوچھنا چاہنی دی علی دی میں بال ہٹائے کچھ کی پوچھنا چاہنی رو رو کے آنی کیڑے ملاک تو اجڑے کے آئی ہے کہدا تے کروا میں کون پہچانے رات رومن والا اس ویلے علی دی فرمائے میرے پتر مارے گئے برا مارے گئے منوں کسے رومن نہیں دیتا اجازت ایک وین کر کے رواں دیکھیں بی بی راج کے وین کر اس ویلے پہلا وین کیتا ہے وادی اسکلان چے زلزلہ آگے رو رو کے فرمائے شبیر بین رول گئی آئی دیکھیں دی کوئی اور برائی تاؤں دا ناچا فرمائے عباس بین رول گئی آئی دیکھیں دی کوئی پتر آئی تاؤں دا ناچا اس ویلے اون دے چہرے تے پئیے ننگا جنہوں 18 سال بھرکیاں چپال دی رہی ہے اور رو کے فرمائے اکبر لا لما رول گئی آئی اس ویلے چادر لہا کے قدمہ چ رکھی ہاتھ بان کے اندھی ناراض نہ ہوئی اللہ دا نائی منوں ڈسا تو کونے بی بی فرمائے منوں سنیان میں زینب میں علی دی بسم اللہ کرا اس ویلے دیکھیں دی زیادہ سوال نہیں ایک سوال دا جواب فرمائے کیڑا سوال بی بی 18 براواں دی بہنے بیرا کن گئے نہیں علی دی بتھے اتاں دے نال جڑا جواب دیتا ہے رو رو کے فرمائے مکمان گئے براواں دے میں نسال اپنی کو جی کرا جی عزدار اچھا یہ نہیں ہوئے لے جلدی دنال ہاتھ بان کے اندھی بی بی اللہ دنائی منوں ڈسا اکبر کنگے فرمائے او سانگ دے دیکھ اندھی بی بی ڈسا اندھی ماں زندہ ہے یا مر گئی بی بی فرمائے میری کنڈ دے بچے میں ہاتھ بلیں دیکھ اندھی ناراض نہ ہوئی اللہ دنائی منوں ڈسا 18 سالان دا اکبر سانگ تے کی میں چڑھے آئے اس ویلے اکبر دی ماں جڑا جواب دیتا ہے اور رو رو کے فرمائیں دے سینے بچا